جڑا بندہ نماز پڑھے گا صدقہ و خیرات کرے گا قرآن دیاں تلاوتاں کرے گا اسی معیشت دے حالات بہتر فرما دوانگے تنگ دستیاں دور فرما دوانگے او سونے اگر چاہنا ہے جنج رب دی زمین تے رمضان اندر رب دیاں برکتاں اتر دیاں نے پھر اپنا رشتہ تے ناتا رب نال انج مضبوط کر لے جنج رمضان اندر مضبوط کیتا ہے نا ہو سی محشر دا میدانے فرمیسی رب رحمان قرآن والے اچھی شان والے رشوتاں لئی جانے اوے سونے بند کمرے اندر ہر گناہ کرنے اللہ اللہ بند کمرے تو علاوہ بھی جناب والا شریعام بھی گناہ کردہ نظر ہونا ہے رمضان اندر رب دا انہ احترام تے غیر رمضان کیوں نہیں رب تو ڈردہ جے میں ویکھا اپنے عملہ والے تے کچھ نہیں میرے پلے بسم اللہ الرحمن الرحیم اما الذین آمنوا وعملوا الصالحات فلهم جنات المأوى نزلا بما كانوا يعملون مختصر حمد و صلاة بعد قرآن پاک کی جو آیت میں تسا احباب دے سامنے تلاوت فرمائی ہے اللہ پاک نے اس آیت کے اندر فرمایا کہ ایمان لیاؤں تو بعد نیک صالح عمل کرنا بڑے ہی ضروری نہیں نیک اعمال تو بغیر بندہ دنیا اندر بھی ناکام ہے تو آخرت کے اندر بھی ناکام ہے نیک اعمال انسان زندگی دے ہر لمحے اندر ہر موڑ اندر کرنے چاہیے مرد ہے عورت ہے کلمہ پڑھ لے اشہدو اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہدو ان محمدًا عبدہ ورسولہ اس تو بعد دن ہے رات ہے مرد ہے عورت ہے سردی ہے گرمی ہے زندگی دے ہر موڑ اندر انسان نیک اعمال کرنے چاہیے نے اور نیک اعمال تو بغیر توجہ کرنا نیک اعمال تو بغیر انسان دی اے دنیا بھی ناکام ہے تو اگلی دنیا بھی ناکام ہے ایک بہت بڑے علامہ صاحب نے انہاں دے کوڑوں کسی نے سوال کیتا ہے بھی پکھا چلاؤ ادھر آڑا بھی چلا دو ہلکا جگہ سوال کیتا کہ علامہ صاحب بندے نو نیک اعمال رجب اندر کرنے چاہیے نے کہ شعبان اندر کرنے چاہیے نے کہ رمضان اندر کرنے چاہیے تو علامہ صاحب نے اس سوال کرنے والے نے فرمایا بے لیا توجہ کرنا سوال کرنے والے نے فرمایا بے لیا رجبی نہ بن شعبانی نہ بن رمضانی نہ بن بلکہ تو ربانی بن ربانی دا معنی ہوندہ ہے کہ اللہ والا او ہر وقت اپنے مالک نو راضی کر دے
دن ہے، رات ہے، شعبان ہے، رمضان ہے، رجب ہے، محرم ہے، ربیع الاول ہے، ربیع الثانی ہے۔ ہر مہینے اندر زندگی دے ہر موڑ تے او اپنے مالک نو راضی کر دے اور نیک عمال کر دے۔ تے تسی آج ماشاءاللہ صورتحال دیکھ لو کہ کوئی ربیع الاول والا بن گیا ہے، کوئی رمضان والا بن گیا ہے، تے کوئی محرم والا بن گیا ہے۔ بھائی اسی نیک اعمال کرنے نے ربیع الاول والے دن بس، بھائی اسی تے نیکیاں کرنیاں نے محرم سے، بھائی اسی تے نیکیاں کرنیاں نے صرف رمضان سے۔ اے چند دن پہلا رمضان المبارک دا مہینہ رحمتاں برکتاں مغفرتاں لے کے آیا اور گنتی دے دن سی، رمضان چلا گیا، رب دا مہمان چلا گیا۔ رمضان دے اندر مساجد بھریاں نظر آندیاں نے، تے رمضان تو بعد اوئی دو چار نمازی، دو چار صفاں بس۔ رمضان دے اندر نوجوان قرآن دی تلاوت کر دے نظر آندے نے، رمضان گیا تے قرآن دی تلاوت بھی۔ رمضان دے اندر اسی قیام اللیل کر دے نظر آنے ہیں، تے رمضان تو بعد اسی فرضی نماز پڑھنا بھی گوارا نہیں کرتے۔ میرے پیارے بھائیو، اے بات میرے مالک نے پسند، اے انداز میرے خالق نے پسند۔ میرے مالک نے فرمایا نیک اعمال کرو، رمضان ہے، شوال ہے، ذیقعد ہے، ذوالحج ہے، محرم ہے، کوئی بھی مہینہ ہے، مرد عورت ایمان لے ان تو بعد او دیتے اسی فرض کر دیتا ہے نیک اعمال کرے گا تے اسی جنت دا حقدار بنا دوانگے۔ مگر بڑی معذرت نال اج اسی اے ویکھو ماشاءاللہ اصلی رہ گئے نے تے فصلی، اصلی رہ گئے نے تے فصلی بٹیرے اڑ گئے نے، تے جڑے اصلی سی نا رب دے در دے منگتے او بیٹھے۔ میرے پیارے بھائیو، رمضان تے رب نے اس وجہ تو دیتا کہ تربیت ہو سکے۔ جڑا رمضان تو پہلا بے نماز سی، رمضان سے نماز پڑھ کے پکا نمازی بڑھ جائے۔ رمضان تے رب نے ایک ٹریننگ واسطے دیتا، تربیت تعلیم واسطے دیتا کہ جڑا رمضان تو پہلا قرآن تو دور سی نا، رمضان دے اندر قرآن دی تلاوت کر کے او قرآن دے قریب ہو جائے۔ رمضان مالک نے اس وجہ تو دیتا کہ جڑا رمضان تو پہلا گناہگار سی، گناہاں نو چھڑ کے تے نیکیاں کرنے والا بن جائے۔ تو آئیے زندگی دے ہر موڑ تے کی کرنا چاہیے، نیک اعمال کرنے چاہیے نے، تے اپنے آپ کو کسی چیز نال مختص خاص نہیں کر لینا کہ فلان دین ہوئے گا تے میں نیکیاں کراں گا، باقی 11 مہینے چھٹی، باقی 12 مہینے جناب کوئی پوچھن دسن والا نہیں ہے جی نہیں۔ یہ بات میرے مالک کو پسند، میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میں نو حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ تسی احباب جو سماعت فرماؤ، اللہ سنن تو بعد عمل کرن دی اور اگے پہنچان دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر دے سینہ پاک دے نازل گون والا اللہ دا قرآن فرمایا والعصر ان الانسان لفی خسر الا الذین آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر۔ اللہ پاک نے قرآن پاک دے
اس مقام تے فرمایا اللہ پاک قسم اٹھا کے مینوں تے تینوں گل سمجھان دے پے نے اللہ پاک فرماتے نے والعصر مینوں قسم کے زمانے دی او میرا ویر اللہ پاک قسم نہ بھی اٹھان تے اللہ دی بات حق تے سچے اللہ پاک قسم نہ بھی اٹھان تے اللہ پاک دی بات تے میرا تے تیرا ایمان ہے ایمان گئے کہ اللہ پاک نے جو بھی بیان فرمایا حق تے سچ بیان فرمایا ہے اللہ پاک فرماتے نے ان الانسان لفی خسر فرمایا انسان خسارے اندر ہے انسان کاٹے اندر ہے کیڑا انسان کاٹے اندر فرمایا الا الذین آمنوا وعملوا الصالحات فرمایا جیڑا بندہ نیک اعمال کردا ہے او کاٹے اندر نہیں او خسارے اندر نہیں تے جیڑا بندہ نیک اعمال نہیں کردا نیکیاں نہیں کردا او خسارے اندر ہے او کاٹے اندر گئے اللہ اکبر اللہ میرا ویر سونا اللہ پاک مینوں تے تانوں گل سمجھانا چاہندے نے اپنے آپ نو رمضانی نہیں بنانا شعبانی نہیں بنانا رجبی نہیں بنانا ربیع الاول والا نہیں بنانا بلکہ اسلام دا ہر مہینہ عبادت واسطے اللہ نے دیتا ہے اسلام دی ہر رات اللہ نے عبادت واسطے دیتی ہے اسلام دا ہر دن اللہ پاک نے عبادت واسطے دیتا ہے تے آئیے رمضان اللہ پاک نے مینوں تے تینوں اس وجہ تو دیتا کہ جیڑا بندہ رمضان تو پہلا بے نماز ہے رمضان چے نمازاں پڑھ کے تے نمازی بن جائے جیڑا بندہ رمضان تو پہلا گناہگار ہے رمضان دے اندر نیکیاں کر کے نیک اعمال کرن والا بن جائے نیکیاں کرندہ جناب والا پابند بن جائے عادی بن جائے رمضان تو پہلا جڑا قرآن تو دور ہے اللہ پاک نے رمضان مینوں تے تانوں اس وجہ تو دیتا کہ قرآن دی تلاوت کر کے افلا یتدبرون القرآن قرآن تے غور و فکر کر کے قرآن دی تلاوت کرنے والا بن جائے اللہ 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 پاک فرماتے نے کائنات دے لوگوں دوسرے مقام تے فرمایا یا ایوہ الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون اللہ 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 پاک نے اس مقام تے فرمایا ایمان دا دعویٰ کرنے والو ایمان لے کر کے آنے والو اسی رمضان دا مہینہ توانو اس وجہ تو دیتا ہے نا اسی رمضان دے روزے توانو اس وجہ تو دیتے نے نا تاکہ تسی روزہ رکھ کے متقی بڑھ جاؤ تاکہ تسی رمضان دا احترام کر کے تسی باقی والی زندگی اندر اپنے مالک دے جناب والا بندگی کرنے والے بن جاؤ اپنے خالق نال تواڈا ناتا رشتہ مضبوط ہو جائے اللہ اجو کندہ کیے رمضان دے اندر مساجد پریاں نظر ہوندیاں نے رمضان تو بعد ویران کیوں نظر ہوندیاں نے اللہ اللہ رمضان دے اندر قرآن دیاں تلاوتاں دی بارش ہوندی ہے نا رمضان تو بعد کوئی قرآن پڑھنے والا نظر نہیں ہوندا رمضان دے اندر جناب والا نمازیاں دی تعداد بڑھ جاندی ہے رمضان تو بعد کیوں کم ہو جاندی ہے کیا رب تینوں رمضان چے ویندا ہے رمضان تو بعد رب نال تیرا رشتہ تے ناتا کیوں کمزور ہو جاندا ہے اللہ اکبر اللہ حضرات دی وقار آئیے اللہ پاک دے پاک پیغمبر
علیہ السلام فرماتے نے کائنات دے لوگو جیڑا بندہ اپنے آپ نو ایک مہینے نال خاص کر دینا جیڑا بندہ صرف جناب والا ایک دن نال خاص کر لیندہ ہے میں تے فلان دن عبادت کرانگا فلان مہینے عبادت کرانگا میرے پیغمبر فرماتے نے ایسے بندے دی عبادت دی رب نو لوڑ کوئی لوڑ نہیں ایسا بندہ جڑا صرف ایک فصلی عبادت اصلی نہیں فصلی عبادت کر دے فرمایا وہ دی عبادت دی رب نو لوڑ کوئی لوڑ نہیں ایتھے میں نے ایک بات یاد آئی ایک نمازی نے نا ایک مقتدی نے ایک حضرت صاحب دی نا دعوت کی تھی رمضان المبارک دے مہینے دی اندر اپنی بیٹھک چلے کے چلا گیا تے جا کے سامنے بٹھا دیتا ہے ٹیبل سامنے لگی ہے تے قرآن پاک سامنے ٹیبل تے پہ ہے اور قریب ہی نا کوئی 1000 روپیہ پیا سے تے قاری صاحب نے نا وہ پکھے دی ہوا دے نال کدی اڑ کے 1000 ادھر جائے تے کدی اڑ کے پیسے ادھر جان قاری صاحب نے پکڑے قرآن چ رکھ دیتے اس وجہ تو کہ قرآن دی تلاوت کرن کے پتہ لگ جائے گا کہ پیسے ساڑھے ہے پہنے قاری صاحب نے تو قرآن چے رکھے دعوت کھا لی تناول فرما لیا کھانا قاری صاحب اپنے گھر تے نمازی اپنے گھر تے ادھے دل اندر نا طرح طرح دے خیال ہون لگ پہ یار میں امام صاحب دی دعوت کی تھی تے نال میرے پیسے بھی بغیر دسن تو لے کے چلے گئے اگلا سال ہویا تے انہیں دوبارہ حضرت دی دعوت کی تھی بھلا کے نا کھانا گھونا سامنے پیش کیتا کھانا گھونا کھا لیا تے اے بندہ آندہ قاری صاحب بڑے افسوس دی بات ہے کہ تو اڈا ایمان 1-2 تے خراب ہو گیا میں پچھلے سال تو اڈی دعوت کی تھی ٹیبل تے اے 1000-2000 روپیہ پیا سی تسی وہ بھی نال لے گئے قاری صاحب باندے نے یار میرے تے افسوس نہ کرو اپنے آپ تے افسوس کرو کیوں وجہ کیا افسوس اپنے آپ تے کیوں کرنا حضرت فرمانے نے میں تے پیسے پکھے دی ہوا دی وجہ تو کدی اڑ کے ادھر کدی ادھر جان دے قرآن دی اندر رکھ دیتے تاکہ تسی قرآن دی تلاوت کرو گے تو انو تواڈی رقم مل جائے گی مگر افسوس اس بات دا ہے کہ تسی کیسے مسلمان ہو جنج رمضان گزر گیا اور جو قرآن بھی تسی پڑھنا گوارا نہیں کیتا قرآن پڑھیا ہوندہ تے توانو تواڈی رقم مل جاندی تے اتھو پتہ چلیا کہ پورا سال گزر گیا ہے نہ تو قرآن پڑھیا ہے نہ تیری بیوی نے قرآن پڑھیا ہے نہ تیرے اولاد نے قرآن پڑھیا ہے قرآن نو گلاف چے لپیٹ کے رمضان جنج گزر دا ہے سب تو اچھی اتے علی الماری چے رکھ دینے ہیں کیوں قرآن دا تعلق بھائی صرف رمضان دے ناڑی ہے قرآن صرف رمضان چی پڑھنا اللہ نے فرض کیتا ہے نہیں ہے سونیاں کیوں تو قرآن تو دور چلا گیا ہے رمضان اندر بھی قرآن پڑھ تے غیر رمضان بھی قرآن ساڑھے معاشرے دے حالات اس سے وجہ تو ٹھیک نہیں ہوندے پہ اسی صرف اصلی نہیں فصلی بڑھ گئے ہیں رمضان ہوندے تو دوڑا لا دینے ہیں رفتار تیز کر دینے ہیں مسجد امام حافظ نو کہہ دینے ہیں روزانہ سپارہ پڑھنا ہی تے جنج رمضان ننگ دے اسی 2 ایتہ بھی پڑھنا گوارا کر دے کیوں بھئی یہ جائے کہ نہیں ہے اتنی بے وفائی رب نو پسند ہے اللہ اکبر اللہ حضرات دی وقار اللہ دے پاک پیغمبر دی زندگی تے نظر دوڑانا اللہ دے پاک پیغمبر نے صرف کیا رمضان اندر ہی نمازاں پڑھیاں نے اللہ دے پاک پیغمبر نے صرف رمضان اندر ہی روزے رکھے نے اللہ دے پاک پیغمبر نے صرف رمضان اندر ہی صدقہ و خیرات کیتا ہے اللہ دے پاک پیغمبر نے صرف رمضان اندر ہی قرآن دیاں تلاوتاں کی دیاں نا میرا ویر اللہ دے پاک پیغمبر نے رمضان اندر بھی نمازاں پڑھیاں غیر رمضان بھی نمازاں پڑھیاں میرے
پیغمبر دے صحابہ بیان کرتے نے کائنات دے لوگو میرے پاک پیغمبر آخری ایام دے اندر نے اتنی علالت اتنا جسم کمزور ہو گیا نا میرے پیغمبر نو دو صحابہ نے کندے دیتے نے نا میرے پیغمبر پاؤں گسیٹ دیاں اللہ دے گھر وال جاندے پینے اور بیٹھ کر کے میرے پاک پیغمبر نے نماز ادا کی تھی او سونے تو رمضان اندر تے فجر پڑھ دا زور پڑھ دا عصر پڑھ دا عشاء پڑھ دا نظر ہونا ہے غیر رمضان کیوں نہیں تو نمازاں پڑھ دا میرے نبی نے فرمایا رمضان اندر بھی نمازی بن جاؤ غیر رمضان بھی نمازی بن جاؤ اللہ میرے پیغمبر نے رمضان اندر بھی روزے رکھے نے نا غیر رمضان بھی میرے پیغمبر نے روزے رکھے نے نا پڑھنا میرے پیغمبر دی سیرت نو پڑھنا میرے پیغمبر دی سیرت نو زندگی نو پڑھنا میرے پیغمبر سوار تے جمعرات دا بھی روزہ رکھیا کر دے سن میرے پیغمبر ہر ماہ دے 3 روزے بھی رکھیا کر دے سن 13 14 15 دا روزہ میرے پیغمبر رکھیا کر دے سن او سونے تو روزہ رکھیں تے صرف رمضان دے رکھیں غیر رمضان پورا سال روزہ رکھ کے نہ ویکھیں اللہ اکبر اللہ میرے پیغمبر ہر رات 11 رکعتاں قیام اللیل فرمایا کر دے سن سیدہ عائشہ صدیقہ فرما دیاں نے کائنات دے لوگو میرے پیغمبر رمضان تے غیر رمضان رات دی نماز 11 رکعتاں سی نا تو صرف رمضان اندر ہی 11 رکعتاں پوریا کرنا کیوں میرے پیغمبر نے صرف رمضان اندر ہی نماز پڑھی ہے قیام اللیل کی تھا نانا سونے اللہ دے پاک پیغمبر فرما دینے کائنات دے لوگو رات دی نماز لازمی پڑھو ضروری پڑھو لازمی پڑھو ضروری پڑھو چاہے 2 رکعتاں نماز پڑھ لو اور 2 رکعتاں زیادہ لمبیاں نہیں بلکہ میرے نبی نے فرمایا 11 آیات دی تلاوت کر لو سورہ فلق تے ناس دی تلاوت کر لو میرے پیغمبر فرمان دینے رات دیاں 2 رکعتاں پڑھنا اللہ پاک نو 11 آیات دی تلاوت کرنا اس قدر پسند ہے کل قیامت دا دن ہوئے گا اللہ پاک 2 رکعتاں پڑھن دی وجہ تو جڑیاں روزانہ تے مسلسل پڑھیاں جاندیاں نے فرمایا کل قیامت والے دن اللہ ایدی زندگی دے سارے گناہاں نو معاف کر کے انہوں تہجد پڑھن والے لوگاں دی اندر شامل کر کے تے جنت دا حقدار بنا دے گا اللہ حضرات دی وقار آج تو قرآن پڑھیں تے صرف رمضان دی اندر پڑھیں اللہ دے نبی نے فرمایا کائنات دے لوگو روزانہ قرآن دیاں 2 آیات دی تلاوت کرو اللہ ادا اجر کتنا دیادا فرمایا جڑا بندہ روزانہ قرآن دیاں 2 آیات دی تلاوت کر دے اللہ پاک 2 سرخ اونٹنیاں دے برابر صدقہ و خیرات کرندہ اللہ اجر عطا فرما دینے کنیاں آیتاں 2 آیتاں بہتیاں نہیں رمضان اندر اسی ایک سپارہ پڑھئے رمضان دے اندر اسی 2 سپارے پڑھئے کہ غیر رمضان اسی 2 آیتاں دی تلاوت بھی نہ کر سکیے اللہ دے پاک پیغمبر فرما دینے 2 آیات دی تلاوت مگر پڑھنیاں جنہیں افلا یتدبرون القرآن ترجمے نال پڑھنیاں تفسیر نال پڑھنیاں نے سمجھ کے پڑھنیاں نے فرمایا 2 سرخ اونٹنیاں دا ثواب تے 2 سرخ اونٹنیاں کنے دیاں آندیاں کم از کم اس وقت کوئی 8-9 لاکھ دیاں ہونگیاں تے جیڑا بندہ روزانہ قرآن دیاں 2 آیات دی تلاوت کر لوے 8-9 لاکھ روپیہ صدقہ کرندہ اجر مل جائے تے اے سودا کاٹے دا بولو منافع دا ہے یار 2 آیتاں پڑھ رمضان اندر تم پورا سپارہ پڑھے تے غیر رمضان 2 آیتاں بھی نہ پڑھ سکیں تے ایمان دی فکر ہے قرآن نو گلاف چے لپیٹ کے کٹے والی باری چے نہیں سانگ دینا بلکہ قرآن نو ہر روز پڑھنا اللہ اکبر اللہ
حضرات دی وقار سنیا جی ذرا سنیا جی اللہ تعالیٰ دے پاک پیغمبر رمضان اندر بھی نماز پڑھ دے اللہ دے پاک پیغمبر غیر رمضان بھی نماز پڑھ دے اللہ دے پاک پیغمبر رمضان اندر بھی قیام اللیل کر دے غیر رمضان بھی قیام اللیل کر دے اللہ دے پاک پیغمبر رمضان اندر بھی روزے رکھ دے غیر رمضان بھی روزے رکھ دے اللہ دے پاک پیغمبر رمضان اندر بھی صدقہ و خیرات کر دے غیر رمضان بھی صدقہ و خیرات کر دے اللہ دے پاک پیغمبر جناب والا رمضان اندر بھی قرآن دیاں تلاوتاں کر دے غیر رمضان بھی قرآن دیاں تلاوتاں کر دے میرا ویر ان اعمال تے پابندی کر ان اعمال تے پابندی کریں گا اللہ پاک تیری دنیا تے آخرت بہتر فرما دیں گے اللہ اللہ انج کہہ لیے حضرات دی وقار قرآن نال محبت کر قرآن نال پیار کر قرآن دے اندر اللہ پاک نے ہر دنیا دا خزانہ رکھے ہے ہر آخرت دا خزانہ رکھے ہے انج کہہ لیے ہوسی محشر دا میدانے فرمیسی رب رحمانے ذرا محبت نال روزیاں والی سبحان اللہ کہو اللہ اللہ ساڑیاں تے آوازاں بھی صرف رمضان چے نکل دیاں نے رمضان کی آت سبحان اللہ بھی گئی اللہ اللہ ہوسی محشر دا میدانے فرمیسی رب رحمانے قرآن والے اچھی شان والے ہوسی محشر دا میدانے فرمیسی رب رحمانے قرآن والے اچھی شان والے نظر آسن وچ خزینے کئی چمک دے ہو سن سینے نظر آسن وچ خزینے کئی چمک دے ہو سن سینے ایمان والے اچھی شان والے ایمان والے اچھی شان والے فرمیسی رب رحمانے فرمیسی رب رحمانے آج پڑھدا جا نالے چڑھدا جا جتھے وناس دی سینے اتھے ویخ میری عطائے مر جان والے اچھی شان والے قرآن والے اچھی شان والے اللہ اللہ غزرات دی وقار آئیے رمضان تینو تعلیم دیندہ پہ ہے رمضان تیری تربیت کردہ پہ ہے وے اللہ دے بندو جنج توڑا ناتا تے رشتہ رمضان اندر رب نال مضبوط ہندے انج غیر رمضان وی توڑا رشتہ تے ناتا رب نال مضبوط ہونا چاہیے اللہ اللہ کئی بندے میں تے غور و فکر کیتا ہے نا تسی بھی کیتا کوئی گا رمضان اندر گران دے اندر رزق بڑھ جاندہ ہے رمضان دے اندر گران دی رونق تو والا ہو جاندی ہے رمضان دے اندر ہر بندہ جناب والا اپنے آپ سکون دے اندر محسوس کر دینا رمضان دے اندر ماڑے تو ماڑے بندے دے اندر رزق وافر ہو جاندہ ہے کتے بریانی پک دی پئی ہے کتے گوشت پک دا پہ ہے کتے فروٹ ہوندہ پہ ہے کتے جامع شریف بندہ پہ وجہ کیے کتے کھجورہ ہوندیاں پیاں وجہ کیے اللہ رمضان تو بعد اے برکتاں کیوں نہیں لب دیاں رمضان دے اندر ہر بندہ نماز پڑھ دے قرآن پڑھ دے ہر بندہ صدقہ و خیرات کردہ نظر ہوندہ ہے اور اللہ دا بھی وعدہ ہے نا جڑا بندہ نماز پڑھے گا صدقہ و خیرات کرے گا قرآن دیاں تلاوتاں کرے گا اسی معیشت دے حالات بہتر فرما دماغے تنگ دستیاں دور فرما دماغے او سونے اگر چاہنا ہے جنج رب دی زمین تے رمضان اندر رب دیاں برکت
برکتاں اتر دیاں نے پھر اپنا رشتہ تے ناتا رب نال انج مضبوط کر لے جنج رمضان اندر مضبوط کیتا ہے نا انج دا عبادت گزار تو بن جا اللہ دی قسم غیر رمضان بھی رب ہوئیے معاشرے دے غلات بہتر کر دے گا اللہ اپنی زمین تے برکتاں دے رحمتاں دے نزول فرما دے گا صرف ضرورت میں اپنے آپ نو تبدیل کرا ضرورت سمر دی گئے تسی اپنے آپ نو تبدیل کرو اور میں دیکھ گل کہنا چاہنا سونیا زندگی اسلام والی تو بنا لے موت عید والی رب عطا کر دے گا زندگی اسلام والی بنا کے دے موت رب عید جیسی عطا کر دے گا عید تو مراد کیا ہر بندہ خوش ہندہ پہ ہے ہر بندہ کہندہ پہ ہے تقبل اللہ منی و من کا صالح الاعمال یعنی کہ رمضان جیسی زندگی ہر وقت اپنے رب نو راضی ہر وقت نیک اعمال کر تے موت عید جیسی یعنی کہ تو دنیا تو جاندہ ہوئے گا ملائکہ تینو کہن گے تقبل اللہ تقبل اللہ تقبل اللہ اللہ نے تیرے اعمال قبول فرما لینے صالح الاعمال اسی تینو جنتیاں خوشخبریاں دین واسطے اپنے آپ نو تبدیل کر کے دے ویخ اپنے آپ دی زندگی رمضان جیسی بنا کے دے ویخنا اسی آنے ہیں رمضان ننگیا تے ہون 11 مہینے کوئی پوچھن والا بولو 11 مہینے عبادت کرن دی لوڑ 11 مہینے رب دے گھر چ آن دی لوڑ کوئی لوڑ نہیں میرا ویر انج دی زندگی بنانی اور یار جس رب نال تینوں پیار رمضان چ ہے وہ رب نال غیر رمضان کیوں نہیں پیار کردا اللہ اکبر اللہ حضرات زیوکار آئیے اللہ پاک دا قرآن فرمایا کائنات دے لوگوں اما الذین آمنوا وعملوا الصالحات جنات المعوى نزلا بما كانوا يعملون اللہ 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 پاک نے قرآن پاک دے اس مقام دے فرمایا ایمان لے کر لے ہون تو بعد ایمان لے کر کے آنے تو بعد جیڑا بندہ نیک عمال کر دینا اپنے خالق نو راضی اپنے مالک نو راضی اے نہیں کہ صرف رمضان اندر کی نیک عمال کردہ انج نہیں بلکہ غیر رمضان بھی نیک عمال کردہ فرمایا سیاں سے بندے نو بشارتاں دینے آؤ خوشخبریاں دینے آؤ اللہ جی کا دیاں اللہ پاک فرما دینے جنت دیاں خوشخبریاں دینے آؤ جنت دیاں بشارتاں دینے آؤ سید عائشہ صدیقہ رضی اللہ کو تعالیٰ انگا بیان کر دیاں نے ایک صحابی نے سوال کیتا اما جی ای العمل احب الاللہ اللہ پاک نو کیڑے عمال پسند نے سنیا جے صرف رمضان اندر عمال کرن والے ہو سیدہ فرما دیاں نے ای العمل احب الاللہ وہ سوال کرن والے آؤ اللہ نو کیڑے عمال پسند نے سیدہ فرما دیاں نے ایسے عمال اللہ نو بڑے پسند نے جڑے ترتیب نال کیتے جانتے روزانہ ترتیب نال کیتے جانتے روزانہ اور اللہ دے نبی فرما دینے مقدار اندر تعداد اندر اگر تھوڑے بھی ہونا تو اللہ نو عمال بڑے محبوب بڑے ہی پسند نے اور سیدنا ابن عمر رضی اللہ تعالی عنہ فرما دے رہے کہ اللہ دے نبی نے نا میں نے ایک دن وصیت فرمائی نصیحت فرمائی فرمایا ابن عمر انہاں لوگاں دی طرح نہ ہو جائیں کہ جڑے 2-4 دن تہجد پڑھن تو پھر تہجد پڑھنا بھی گوارا فرمایا ایسے لوگاں دی طرح فرمایا تھوڑی تہجد پڑھ لے تھوڑیاں رکھنا پڑھ لے تو مگر پڑھ روزانہ اور اللہ دے نبی فرما دینے ایسے عمال اللہ نو بڑے پسند نے جڑے روزانہ کیتے جان مقدار اندر تعداد اندر تھوڑا بھی عمل ہوئے تے رب کل قیامت والے دن اجر پہاڑاں دی منندتا فرما دے
تھوڑا کرو اجر تھوڑا عمل کر لو مگر کرو روز تے آج کی ہو رہے ہیں آج اسی رمضان اندر پورا ٹیل مار دینا ہوندہ ہے کہ نہیں رمضان اندر اسی پورا ٹیل لگا دیتا ہے تے غیر رمضان اسی اللہ دے کارونا بھی گوارا نہیں کر دے اور مسجدہ میں اعلان کر دیا نے بول بول کے آدھیا نے حضرات گمشدہ نمازی کتھے چلے جائے جتھے کتے ملن چوکاں چرستیاں جدے انہوں لب کے ساڑھے کوڑ لے کے صرف اس مرکز دا پورے پاکستان دے اندر ہی حال ہے تے رمضان تو بعد بھی اوہی رب دے کاروں دے جدے تے رب دا خاص فضل ہو جاتا رمضان تو بعد کئیاں لوگاں دی زندگی ایسی تبدیل ہوندی ہے کہ پکے نمازی بن جاندے تے غیر رمضان و نماز چھڑنا بھی پسند کر دے تے اللہ دے نبی کی فرمانے نے اللہ نو ایسے عمل بڑے پسند نے جڑے روز کیتے جان تعداد اندر تھوڑے بھی ہونتے کوئی گل کل قیامت والے دن انہاں دا اجر پہاڑاں دی منند ہوئے گا یار تو رمضان اندر 8-10 رکعتاں پڑھدا رہے ہیں تے غیر رمضان اٹھنا 2:30-3 بجے اور 3:30 بجے اٹھ 2 رکعتیں پڑھ لے فجر پڑھ لے اللہ انشاءاللہ انہاں 2 رکعتاں نو 11 رکعتاں دے برابر بنا دے گا مگر پڑھ روز اے نہیں کہ 2 دن پڑھ لیا 11 رکھتاں تے مہینہ پورا مسلح تے کھڑا ہو کے ویکھنا ہی نہیں اللہ اکبر اللہ حضرات زیوکار اللہ دے نبی فرما دینے ایو العملی احب الاللہ اللہ پاک نو ایسے عمال بڑے پسند نے جڑے روزانہ کیتے جان نماز رمضان اندر پڑھ دا رہے ہیں تے گھنوی پڑھ روزہ رمضان اندر رکھ دا رہے ہیں غیر رمضان بھی کدی کدی رکھ لیا کر قرآن دیاں تلاوتاں رمضان اندر کر دا رہے ہیں تے غیر رمضان بھی روزانہ پڑھ لیا کر تھوڑا پڑھ لیا کر اللہ رمضان اندر صدقہ و خیرات کرتا رہا ہے غیر رمضان بھی کرتے تھوڑا کر لے اللہ اکبر اللہ حضرات دیوکار ایتھے میں ایک گل کرنا چاہنا او میرا سونا ویر نیکیاں نال اللہ بڑیاں بڑیاں پریشانیاں دور کر دیندہ ہے نا نیکا مال نال اللہ پاک بڑیاں بڑیاں تنگ دستیاں دور کر دیندہ ہے رمضان اندر معافیاں منگ دارے ہیں استغفار کر دارے ہیں غیر رمضان بھی استغفار کریا کر اللہ اکبر فیصلہ بات دعویٰ کیا ہے نا ایک عورت نا حضرت عبدالمنان راسخ حافظہ اللہ انہاں نے اپنی زبان تو واقعہ بیان فرمایا ہے اللہ میرا دل کردہ تواڈے سامنے بھی بیان کر دوا انہاں دے کولے عورت آئیے نا آکے آندیے حضرت میں کسے گھر دے اندر نکرانی آؤ کسے گھر دے برتن دو دیا اور جناب والا چاڑو پوچھا کرنیاں کپڑے دھونیاں مگر میرا دل چاہتا ہے میں نکرانی بن کے نہ رواں بلکہ اللہ پاک میں نو اپنا گھر بار عطا کر دوے اللہ حضرت صاحب فرماتے نے بی بی پڑھیا کر اللہ پڑھیا کر اللہم انت ربی لا الہ الا انت خلقتنی اللہ سید الاستغفار گئے حضرت فرماتے نے پڑھیا کر استغفر اللہ الذی لا الہ الا هو الحی القیوم واتوب الیہ اللہم اغفر لی سبحان اللہ و بحمدہ اللہم اغفر لی فرمایا استغفار کریا کر اور روزانہ صدقہ و خیرات کریا کر آج اسی صرف رمضان دی اندر ہی صدقہ کرنے فرمایا روزانہ صدقہ و خیرات کریا کر تھوڑا کر لیا کر یاندی حضرت میری تے معمولی جی تنخواہ نا او دنال بچیاں دا گزر بسر بڑی مشکل ہوندہ ہے نا فرمایا کرنا روز صدقہ نا پہمیں تھوڑا کر لیا کر اللہ یاندی ہے ٹھیک ہے جی میں روزانہ صدقہ و خیرات کرانگے استغفار بھی کرانگے اے عورت کہہ دیئے میں 7-8 ماہ تک استغفار بھی کر دی رہی ہوں
روزانہ 100 200 300 مرتبہ انج کر کے میں اپنی زبان تو پڑھ دی رہی ہوں استغفر اللہ الذی تسی بھی پڑھو ذرا محبت نال استغفر اللہ الذی لا الہ الا هو الحی القیوم اتوب الیہ اور روزانہ میں 2 4 5 روپے اللہ دے راستے اندر صدقہ کر دی رہی ہوں کیونکہ میری تنخواہ بڑی تھوڑی سی نا معاوضہ بڑا تھوڑا ملتا سی نا روزانہ صدقہ و خیرات کر دی رہی ہوں 7-8 مہینیاں تو بعد اللہ نے ایسے اسباب پیدا فرمائے اللہ نے میں نے نکرانی تو ملکہ بڑھا دیتا ہے نا اللہ پاک نے میں نے بے گھر تو اپنا گھر عطا فرما دیتا ہے اللہ اکبر اللہ او میرا بھی رمضان اندر بھی استغفار کرنا ہے رمضان اندر بھی توبہ استغفار کرنا ہے غیر رمضان بھی کریا کر رمضان اندر بھی صدقہ و زکاة دینا ہے نا غیر رمضان بھی صدقہ و خیرات کریا کر اللہ تیری زندگی دی ہر مشکل دور کر دے گا اللہ تیری زندگی دی ہر پریشانی دور کر دے گا آئیے زندگی رمضان جیسی بنا لو موت رب عید جیسی عطا کر دے گا زندگی رمضان جیسی بڑھا دو اللہ پاک معاشرے دے غلات بہتر فرما دے گا زندگی رمضان جیسی بنا لو اللہ پاک معاشی غلات بہتر فرما دے گا تنگ دستیاں بہتر فرما دے گا اتنے کمال دی گل ہو گئی ہے نا آئیے ان گناہوں دی گل کر لئے اللہ دا قرآن فرمایا اَمَّا الَّذِينَ فَسَقُوا فَمَأْوَاهُمُ النَّارُ كلما أرادوا أن يخرجوا منها أعيدوا فيها وقيل لهم ذوقوا عذاب النار الذي كنتم به تكذبون اللہ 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 پاک قرآن پاک دے اس مقام تے فرمانے نے پہلے مقام تے فرمایا جیڑا بندہ نیک اعمال کرے گا اسی جنت دا حقدار بنا دوانگے اس مقام تے اللہ نے فرمایا جیڑا گناہ کرے گا گناہاں دی زندگی اندر اپنی گناہاں دی دل دل دی اندر زندگی بسر کرے گا فرمایا ایسے بندے نو اسی کل قیامت والے دن جہنم دا ایندھن بنا دوانگے جہنم دی اندر سٹ دوانگے کیڑا بندہ جیڑا رب دیاں نافرمانیاں کرن والا ہے جیڑا رب دیاں بغاوتاں کرن والا ہے جیڑا رب نو ناراض کرن والا ہے فرمایا جی جہنم دی اندر سٹیا ہوئے گا ارادہ کرنگے کلما ارادو ان یخرجو ارادہ کرنگے اسی جہنم تو باہر نکل جائیے اللہ پاک نے فرشتے مقرر کیتے نے انہاں دے سیران تے پتھر مارنگے دوبارہ جہنم دے اندر ڈگ پیڑنگے وہ سونے آج رمضان اندر گناہاں تو بچنا ہے غیر رمضان بھی گناہاں تو بچیا کر رمضان اندر اپنے مالک دے کولو ڈر کے زندگی گزارنا ہے غیر رمضان بھی اپنے مالک دے کولو ڈر کے زندگی گزاریا کر اللہ تھے ایک مثال دے کے گل سمجھانا چاہنا اللہ اکبر اللہ رمضان دے اندر ساڑھا معمول انجدائنا ایک بندہ روزہ رکھے ہے بند کمرے اندر موجود گئے بند کمرے دے اندر ہنج کر کے جنابے والا فرج پئینا فرج دے اندر طرح طرح دے مشروبات بنے پہنے نا کھانے دیاں کئی ڈشاں پئیاں نے نا اللہ اکبر اے مشروبات بھی نہیں پیندا تے کھانا بھی نہیں کھاندا حالانکہ کمرہ بندے کمرے دے اندر ویکھن والا کوئی نہیں روکن والا کوئی نہیں ٹوکن والا کوئی نہیں کوئی جناب والا نو منع کرن والا کوئی نہیں ہوئے اللہ دے بندے کی کردہ پہ ہے اس دے باوجود بھی اگر کوئی بندہ کہے حضرت جی پانی پی لو نہیں پیندا کھانا کھا لو نہیں کھاندا کیوں نہیں کھاندا ویکھن والا بھی کوئی نہیں روکن والا بھی کوئی نہیں نہ پانی پیندا ہے نہ کھانا کھاندا ہے اگو کہے گا اوے
اللہ دے بندے میں روزے دی حالت اندر آ کوئی نہیں مینوں ویکھن والا میرا رب تے مینوں ویندا پیا ہے نال میرا خالق تے مینوں ویندا پیا ہے نال اس کر کے میں اپنا روزہ نہیں خراب کرنا چاہندا روزہ نہیں توڑنا چاہندا او سونیا رمضان اندر بند کمرے اندر رب دا انہا یاد کرنا ہے رمضان اندر اپنے مالک دا بند کمرے اندر انہا احترام کرنا ہے او سونیا غیر رمضان بھی ہوئی رب نال او سونیا غیر رمضان بھی ہوئی مالک نال اللہ اللہ ہوئی خالق بند کمرے اندر زنا کری جانا ہے بند کمرے اندر شراباں پیوی جانا ہے بند کمرے اندر چوریاں تے ڈکیٹیاں کری جانا ہے بند کمرے اندر جناب والا سودی کاروبار جناب والا استعمال کری جانا ہے رشوتاں لئی جانا ہے اوے سونیا بند کمرے اندر ہر گناہ کرنا ہے اللہ اللہ بند کمرے تو علاوہ بھی جناب والا سنیام بھی گناہ کردہ نظر ہونا ہے رمضان اندر رب دا انہا احترام تے غیر رمضان کیوں نہیں رب تو ڈر داؤ غیر رمضان کیوں نہیں اپنے خالق دا احترام کرنا کیوں نہیں اپنے خالق نو جناب والا راضی کر داؤ او سونیا نانا جنجر رمضان اندر میرے مالک دادم کی تئی خالق تو ڈرے ہیں انج رمضان تو بعد بھی اپنے خالق نو راضی کر لے اپنے مالک تو ڈر کے زندگی گزار اللہ پاک دنیا بھی کامیاب کر دے گا اللہ آخرت بھی کامیاب کر دے گا آئیے اینڈ دی گل کراؤ اللہ پاک دے سامنے اینج کر کے رمضان دا جڑا مہینہ ہے نا اللہ پاک نے تربیت واسطے بھیجی ہے نا اللہ پاک نے تیری میری تعلیم واسطے رمضان دا مہینہ بھیجی ہے نا اللہ پاک نے تقوی واسطے پرہیزگاری واسطے اے رمضان دا مہینہ بھیجی ہے نا اے اللہ دے بندے رمضان اندر روزہ رکھ کے نیک اعمال کر کے متقی تے پرہیزگار بن جا روزہ رکھ کے گناہاں تو بچ جا تے نیکیاں کرن والا بن جا جیڑا بندہ رمضان تو بعد اونجی گناہاں دے اندر زندگی گزاردا پیا ہے او دیاں نیکیاں دا کوئی فائدہ نہیں او دے نیک اعمال دا کوئی فائدہ نہیں کیونکہ رمضان دا معنی ہے بندے دی زندگی تبدیل کرن والا رمضان دا معنی ہے بندہ پہلے گناہگار بعد اندر نیکیاں کرن والا بن جائے بندہ پہلے رب نو ناراض کردہ پیا ہے بعد اندر رب نو راضی کرن والا بن جائے گناہاں تو ہی بچنا ہے تے نیکیاں بھی کرنیاں نے اور اللہ دی رحمت تے آساں تے امیداں بھی لگاڑیاں نے اللہ اللہ اے نہیں کہ میں نیکیاں کردہ پیا ہے رب نیکیاں دے نال ہی جنت دے دے گا اور میں گناہ کردہ پیا ہے تے رب جناب والا میری کوئی نیکی قبول نہیں فرمائے گا نیک اعمال بھی کرنے نے گناہاں تو بھی بچنا ہے تے رب دی رحمت توقع بھی رکھنیاں نے آساں تے امیداں بھی لگاڑیاں نے اللہ نے رمضان دا مہینہ اس وجہ تو دیتا ہے نا او سونے آج نیکیاں کر کے گناہاں تو بچ کے تے میری رحمت دا طلبگار بن جاؤ میری رحمت دیاں سا امیداں لگا لے اللہ دے پاک پیغمبر فرما دینے اللہ دی عدالت کے اندر دو بندیاں دا فیصلہ ہویا ہے نا ایک بندہ سنیا جذرا ایک بندہ بڑیاں نمازاں پڑھن والا ہے بڑے روزے رکھن والا ہے بڑا جناب والا صدقہ تے خیرات کرن والا ہے ایک بندہ بڑا ہی گناہگار ہے بڑا ہی سیاکار ہے بڑا ہی خطاکار ہے اللہ پاک نے فرشتیاں نو فرمایا اے جڑا نیکیاں کرن والا ہے انہوں میری جنت دا حقدار بنا دو جاؤ جنت دے اندر داخل کر کے آ جاؤ میری رحمت دے نالے نو داخل کرنا دوسرے نو فرمایا فرشتے ہو انہوں جاؤ جگنم دا ایندھن بنا دو اللہ اللہ اے جڑا بندہ نیکیاں کرن والا سینا دنیا تے رب دی ہر وقت عبادت کرن والا سینا جدوں اللہ نے فرمایا
نیکیاں کرن والے آؤ میری رحمت نال جنت چلا جاؤ تے آندہ اللہ آج بھی تیری رحمت نال جانا تے نیکیاں کدھر گئیاں میرے نیک مال کدھر گئے اللہ پاک نو ایک گل نا پسند آئیے نا اللہ پاک فرماندنے ظالمہ کنج دیاں گلاں کردہ پہ ہیں نیکیاں کر کے بھی میرے دربار اندرو جنت میری رحمت نہ لبنی ہے جنت میری برکت نہ لبنی ہے جنت میرے حکم نہ لبنی ہے تے دوسرا بندہ جنہوں فرشتیاں جے کر کے جناب والا جہنم والا لے کے جاندے پینے نا اے بندہ بار بار پلٹ کے ہاتھ کڑیاں لگیاں نے زنجیراں پہیاں نے بار بار میرے رب والے ویندہ پہیاں ہے اللہ پاک فرماندے نے ملائکہ انہوں واپس لے کے آندہ جائے واپس لے کے آندہ گیا اللہ پاک فرماندے نے اے جڑا بندہ نیک مال کرن والا ہے انہوں جہنم دا ایندھن بڑھا دیتا جائے کیونکہ انہیں میری رحمت دا انکار کیتا ہے نا انہیں جناب والا میری رحمت دا انکار کیتا ہے میری رحمت نو پسند نہیں کیتا اے جڑا بندہ ہے نا جڑا گناہگار جہنم وال جاندہ پہ ہے انہوں اللہ نے سامنے کھڑا کر لیا فرمایا میرا بندہ بار بار کیوں ویندہ پہ ہاتھ کڑیاں لگیاں زنجیران دی اندر تینوں جکڑیا پہ آئے نا فرشتے لے کے جاندے پہنے نا ایک ہی معاملہ سینا اے بندہ اندہ اللہ سنیا دنیا تے میں سنیا سی مالکہ ہے تے بڑا گناہگار ہے تے بڑا ہی سیاکار ہے تے بڑا ہی خطاکار مگر دنیا تے سنیا لا تقنطو من رحمت اللہ لا تقنطو من رحمت اللہ ایدہ ترجمہ جے کر لئے جے میں ویکھا اپنے عملہ والے تے کچھ نہیں میرے پلے جے میں ویکھا اپنے عملہ والے تے کچھ نہیں میرے پلے جے میں ویکھا تیری رحمت بلے تے بلے بلے اللہ سونیا دنیا تے میں قرآن اندر پڑھیا اللہ دنیا تے میں علماء کو سنیا لا تقنطو من رحمت اللہ اللہ تیری رحمت تو نا امید نہیں ہونا مالکہ بار بار پلٹ کے میں ویندہ پیا انہیں میرا رب آوازاں دے گا میرے بندے نو واپس لے آؤ جنت دی اندر داخل کر دو شاہاں میں بار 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 تیری رحمت دیا حاشاں سے امیدہ لے کے ویندہ رہا اللہ پاک فرماندے نے اے گلے جا میرا بندہ تیری زندگی دے گناہوں معاف کر کے اپنی رحمت دے نال تینوں اپنی جنت دا حقدار بنا دیتا ہے اللہ اکبر اللہ میرے بھائیو جیڑا رب دی رحمت تے توقع نہیں نہ رکھ دا تے بڑیاں بڑیاں اودیاں نمازاں حشر دے دین ضائع ہو جائے نماز پڑھ ذکر اذکار کر صدقہ و خیرات کر مگر اپنے اندر میں لے کے آنی میں نہیں لے ایتھے میں ایک مثال بکری بودی میں کر دیئے دے ادھنال کی ہوندہ ہے گلے تے چھوری چل دی ہے نا بودی میں کر دیئے تے گلے تے چھوری چل جان دیئے میں نہیں لے ہونی آجزی انکشاری نال نیک عمال کرو اللہ پاک انشاءاللہ معاف کرن والے نے تو میرے پیارے بھائیو نیک عمال کرو گناہاں تو بچو آج دے خطبے دا پیغام رمضان آئے تیری میری تعلیم و تربیت واسطے رمضان آئے تیری میری تربیت کرن واسطے کہ جنج تیرا ناتا رشتہ رمضان دی اندر رب نال مضبوط سی انج غیر رمضان بھی تیرا رشتہ ناتا رب نال مضبوط بولو ہونا چاہیے ہے نا جنج اسی رمضان اندر قرآن نماز ذکر اذکار صدقہ و خیرات کر دے رہے ہیں انج غیر رمضان بھی سارے عمال
کرنے نے اور نیکیاں کرو گناہاں تو بچو اللہ دی رحمت دے طلبگار ہو جاؤ انشاءاللہ رب نے جنت میرے اور تواڈے واسطے بنائیے ایمانداراں واسطے بنائیے تے اللہ پاک نے انشاءاللہ سانو عطا کرنی ہے مگر نیک اعمال بھی ضروری نے تے گناہاں تو بچنا بھی ضروری ہے جو سنیا سنایا